الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم قل من يرزقكم من السماوات والأرض قل من يرزقكم من السماوات والأرض ومن يملك السماء والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فَسَيَقُولُونَ اللَّهُ قُلْ أَفَلَا تَتَّقُونَ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج 22 ربیع الثانی سن 1441 ہجری بمطابق 20 دسمبر سن 2019 گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دا عنوان توحید باری تعالی دے تحت چلا آ رہا ہے، اور اج اس عنوان دا دوسرا اور آخری خطبہ جمعہ ہے۔ اللہ دیاں صفتاں، اللہ دی تعریف، اللہ دی حمد اور اللہ دی ثنا بندے دی زندگی دا اختتام ہو سکتا ہے، لیکن اللہ دیاں تعریفاں دا اختتام نہیں ہو سکتا۔ جویں کہ اللہ نے فرمایا ہے کہ قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي، اللہ دیاں تعریفاں کرن واسطے دریا دے پانی نو سیاہی بنا لیا جائے، لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي، اللہ دیاں تعریفاں حمداں ثناواں ختم نہیں ہون گیاں، وہ دریا دا پانی ختم ہو جائے گا۔ ایک ہور مقام تے 21ویں پارے وچ، اے 16ویں پارے دی آیت سی،
21 پارے وچ اللہ فرماندے نے وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِنْ شَجَرَةٍ أَقْلَامٌ وَالْبَحْرُ يَمُدُّهُ مِنْ بَعْدِهِ سَبْعَةُ أَبْحُرٍ مَا نَفِدَتْ كَلِمَاتُ اللَّهِ۔ اللہ فرماندے نے جو کچھ زمین دے اندر ہے، یعنی جن درخت زمین نے انہاں ساریاں نو کلمہ بنا لیا جائے اور دریا دا پانی سیاہی بنا لیا جائے، من بعدہ سبعۃ ابحر، دنیا دے سارے دریاواں دا پانی دی سیاہی بنا لی جائے، اور پھر اس تو بعد اللہ فرماندے نے 7 دریاواں دا پانی ہور نال رلا لیا جائے، ما نفدت کلمات اللہ، اللہ دیاں تعریفاں، اللہ دے کلمے، اللہ دی توحید ختم ہون وچ نہیں آ سکتی۔ گزشتہ جمعے میں یہ بات عرض کیتی سی کہ 1,24,000 کم و بیش انبیاء آ کے اللہ دی توحید سناندے رہے، پر اے مضمون انہاں کولوں بھی نہ مکیا۔ تو آج دے اس خطبہ جمعہ دے اندر جو بات میں تواڈے گوش گزار کرنا چاہنا کہ اللہ دی توحید دیاں 3 قسماں نے۔ بات غور طلب ہے، توجہ طلب ہے۔ 3 قسماں تے اللہ دی توحید مشتمل ہے۔ جیڑا انہاں 3 دائریاں دے وچ رہے گا او توحید پرست ہے، اور جو انہاں 3 قسماں دے الٹ چلے گا سمجھو او دی توحید ناقص ہے یا بالکل ہی سرے تو موجود ہی کوئی نہیں۔ اللہ ذوالجلال والاکرام سانو اپنی توحید دیاں انہاں 3 قسماں نو پوریاں کرن دی توفیق نصیب فرمائے۔ پہلی قسم ہے توحید ربوبیت۔ اللہ ذوالجلال والاکرام دا ایک نام ہے رب، پالنے والا۔ توحید ربوبیت یعنی تمام افعال دے اندر، تمام کمالات دے اندر، تمام امور دے اندر، تمام معاملات دے اندر اللہ ذوالجلال والاکرام نو اکیلا سمجھنا، اس دا نام توحید ربوبیت ہے۔ پالن والا یہ نہیں کہنا صرف رب ہے، نہیں، آکھنا ہے کلا رب ہے، پالن والا رب ہے، اینا نہیں کہنا، بلکہ کہنا ہے کہ کلا رب ہے۔ اور یاد رکھنا بنیادی نقطہ توحید دے عنوان نال کہ توحید 2 جز ہون تے پھر توحید بندی ہے۔ کنے جز؟ 2۔ اے جڑا اسی زبان تو پڑھنے ہیں نا لا الہ الا اللہ، اے ایک جز نہیں، اتھوں تک اے لا الہ الا اللہ اے 2 جز نے۔ پہلے نمبر تے کہ جننے معبودان باطلہ نے، جننے الہ باطل الہ نے، اونا الہاں دی، اونا معبودان دی نفی کرنی، اور دوسرے نمبر تے اللہ ذوالجلال والاکرام دے معبود ہون دا اثبات اور اقرار کرنا۔ ویکھو نا لا الہ پہلا جز ایتھوں تک ہے، کوئی معبود نہیں، کوئی عبادت دے لائق نہیں، کوئی بگڑیاں بنان والا نہیں، کوئی مشکل کشا نہیں۔ قاری صاحب آواز مٹھی تھوڑی جی۔ کوئی اللہ ذوالجلال والاکرام یعنی کوئی اور کسے اختیار دا مالک نہیں، لا الہ اتھوں تک، اگے الا اللہ، اے وہ دوسرا جز کہ اللہ ہی یہ سب اختیارات دا مالک ہے۔
تو جیڑا بندہ اے بات کہندا ہے کہ اللہ دی عبادت کرنی چاہیے، توحید پرست او بھی ہے، لیکن تھوڑی جی اس توحید دے اندر ادھورا پن رہ جاندہ ہے، جدو اے بات کہے گا کہ اللہ تو سوا اور کوئی عبادت دے لائق نہیں، پھر توحید مکمل ہوئے گی۔ تو توحید ربوبیت تمام افعال دے اندر اللہ نو کلیاں تسلیم کرنا، پیدا کرن والا صرف اللہ، روزی دین والا صرف اللہ، اولاد عطا کرنے والا صرف اللہ، اس طرح اور دیگر اختیارات دا مالک، بارش پان والا، دھوپاں کڈن والا، اور تانوں رحمان مسجد وچ لیاون والا، مینوں تہاڈی خدمت وچ حاضر کرن والا، اور کوئی نہیں، کلا اللہ ہے۔ اس نو توحید ربوبیت کیا جاتا ہے۔ اور زمین و آسمان دے سارے معاملات دی تدبیر کرن والا، پروگرام بنان والا، منصوبہ بندی کرنے والا اور کوئی نہیں، صرف اللہ ہے۔ جو آیت میں سورہ یونس دی تواڈے سامنے پڑھی ہے نا، اس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے چند سوال اپنے پیغمبر نو دسے نے کہ اے میرے مصطفیٰ انہاں لوکاں کولوں سوال کرو، قُلْ مَن يَرْزُقُكُم مِّنَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اللہ فرماندے نے اے میرے پیغمبر انہاں کولوں پوچھو زمین تے آسمان دے وچوں تانوں رزق مہیا کرن والا کون ہے؟ قُلْ مَن يَرْزُقُكُم مِّنَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین دیاں گہرائیاں وچوں تواڈے واسطے رزق دا بندوبست کرن والا کون ہے؟ تے آسمان تو اللہ فرماندے نے پانی برسا کے انہوں زمین تک پہنچان والا، پھر او دے وچوں انگوریاں پیدا کرن والا کون ہے؟ اے میرے پیغمبر سونیا انہاں کولوں سوال کر، وَمَن يَمْلِكُ السَّمَاءَ وَالْأَبْصَارَ، تواڈیاں سماعتاں دا تے تواڈیاں بصارتاں دا مالک کون ہے؟ یعنی تواڈیاں کناں وچ سماعت دا ملکہ کنے پیدا کیتا ہے؟ تواڈیاں اکھاں وچ بصارت دی دولت کنے عطا فرمائی ہے؟ وَمَن يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَمَن يُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ، اللہ فرمان دینے ہیں میرے پیغمبر انہاں کو سوال کرو تے صحیح، انہاں نو پوچھو تے صحیح کہ مردے وچوں زندے نو تے زندے وچوں مردے نو نکالن والا کون ہے؟ وَمَن يُدَبِّرُ الْأَمْرَ، انہاں نو پوچھو آسمان تے زمین دے سارے معاملات دی تدبیر کرن والا کون ہے؟ مدبر الامور کیڑی ذات ہے؟ مصرف الامور کیڑی ذات ہے؟ جدو تسی انہاں کولو پوچھو گے فَسَيَقُولُونَ اللَّهُ، اسے ویلے کہن گے سارے کام کرن والا اللہ ہے۔ یہ سارے کام کرن والا تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ تیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اوے اس دا تو کھاویں تے ہنڈاویں بندے آ،
پھر او دے بنا سر کیوں جھکاویں بندیا چھڈ دے تو شرک والے بول بولنے او چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر جس ویلے حشر دا دہاڑا آوے گا کوئی بھی نہیں پھر تیرے کام آوے گا پتہ لگو رب نے جا بھید کھولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ میرے کار ہی کمال سٹیا وہ ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر اللہ اکبر کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر اے ہے توحید ربوبیت اے میرے پیغمبر اینا کولو اے سارے سوال کرو گے جدوں اسے ویلے کہیں گے سارے کام تے اللہ کرن والا ہے اللہ اکبر کبیرہ ایک اور مقام تے اللہ ذوالجلال والاکرام اپنی توحید ربوبیت دا تعارف کرواندے نے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات اللہ کہندے نے آؤ میں دساں کون تہاڈا رب ہے توحید ربوبیت دا اہل کون ہے فرمایا او اللہ جن نے زمین نو تہاڈے واسطے قرار دی تے سکون دی جگہ بنایا ہے او رب جن نے آسمان دا تہاڈے واسطے چھت پایا ہے وصورکم جن نے تہاڈیاں صورتاں بنائیاں نے فاحسن صورکم پھر اللہ کہندا مغروں نہیں لایا بڑا بڑا سونا بنایا ہے وَصَوَّرَكُمْ تواڈیاں صورتاں بنائیاں فَأَحْسَنَ صُوَرَكُمْ بڑے بڑے نازنین دل نشین بہترین محجبین تے حسین بنائے نے اللہ اکبر کبیرہ اور پھر فرمایا وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ پھر بنا کے میں تانوں بھولیا نہیں وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ اللہ کہندا ہے پھر تانوں پاکیزہ چیزاں دا رزق بھی عطا فرمایا ہے اپنی ساری چیز زمین بڑائی ہوئی وچوں زمین تے پیدا کیتیاں ہویاں ساریاں چیزاں وچوں جیڑیاں چیزاں پاک سن انہاں دا تواڈے واسطے میں انتخاب کر لیا ہے اللہ فرماندے نے اے زمین بنان والا اے آسمان دی چھت پان والا اے تواڈیاں صورتاں بنان والا تے بڑیاں بڑیاں سونیاں تصویراں بنان والا تانوں پاکیزہ چیزاں دا رزق دین والا ہے کون ہے ذالکم اللہ ربکم سبحان اللہ سارے کہو سبحان اللہ آج ستے ہو سارے آج تے بارش دا موسم ہے اللہ اکبر آج تے شاش بشاش ہو کے بیٹھو نا جی میں آسمان دا موسم صاف ہے انج اپنے عقیدے دا موسم صاف کر کے لے جاؤ آج اللہ اکبر یہ سارے کام کرن والا کون ہے ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین
اللہ کہندے نے تے تہاڈا رب کون ہے؟ ذالکم اللہ ربکم، اللہ کہندا ہے تے تہاڈا رب فتبارک اللہ رب العالمین، اللہ کہندا ہے تہاڈا رب بڑیاں برکتاں والا ہے۔ ایت تے پوری ہو گئی ہے پر اجے رب دا تعارف پورا نہیں ہویا، اگلی ایت بھی سن لو۔ او کون رب ہے؟ فرمایا ہو الحیو، کہو سبحان اللہ، ہو الحیو، اللہ فرماندے نے او تہاڈا رب جیوندا جاگدا جے، ہو الحیو لا الہ الا ہو، اللہ کہندا او دے تو سوا ہور معبود کوئی نہیں جے، فدعوہ، اے مریا نو نہ پکاریا کرو، نو جیوندے نو پکاریا کرو، فدعوہ، انہوں پکاریا کرو، فدعوہ، جدو مصیبت دے اندر پھس جاؤ تو آواں او دے اگے کریا کرو، فدعوہ، جدو بخار چڑھ جائے ترلا او دے اگے ماریا کرو، فدعوہ، جدو اولاد چاہی دی ہووے ہاڑا او دے اگے پایا کرو، فدعوہ، حالات تنگ ہو جانتے انہوں آواز ماریا کرو، فدعوہ، ملک دی خیر منگنی ہووے تے انہوں بلایا کرو، فدعوہ، اوے انہوں آوازاں دیا کرو، او دے اگے رویا کرو، گڑ گڑایا کرو، ہاتھ پھیلایا کرو، سر چکایا کرو، فدعوہ مخلصین لہ انہوں خالص ہو کے پکاریا کرو، انہوں مخلص ہو کے پکاریا کرو، کنوں؟ الحمدللہ رب العالمین، انہوں پکاریا کرو جدیاں ساریاں تعریفاں نے تے اوہی سارے جہاناں دا رب اللہ اکبر کبیرہ۔ اے ہے میرے رب سونے دا تعارف۔ میں رب دا تعارف کیڑے کیڑے مقام تو کراما، کیڑی کیڑی ایت تو کراما، کیڑے کیڑے رکوع تو کراما، کیڑے کیڑے سپارے تو کراما، کیڑی کیڑی سورت تو کراما۔ قرآن دے اندر جگہ جگہ تے رب رب ہو رہی ہے، جے قرآن دا ابتدا ہو رہی ہے، آغاز ہو رہا ہے، اتھے بھی فرمایا الحمدللہ رب العالمین۔ تے جے دنیا جے پیدا نہیں ہوئی، کسے نو اجے وجود دی شکل نہیں ملی، عالم ارواح دے اندر جے اللہ ذوالجلال والاکرام ساریاں کولو وعدہ لے رہنے تے اوتھے بھی کہندے نے الستو بربکم، سبحان اللہ۔ اے لفظ رب ذہن وچ رکھیا جے، اونج تے اس اللہ دے نام بڑے نے نا، بے شمار۔ 99 نام والی حدیث مشہور ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا اللہ دے 99 نام یاد کر لیندا ہے پھر انہاں نو برابر تے پڑھی جاندا ہے، وظیفہ بنا لیندا ہے، اللہ ذوالجلال انہوں جنت دے اندر ضرور داخل فرمان گے۔ اے فضیلت جنہ ناماں نو ملی ہے او نا 99 نے، اس تو علاوہ اللہ دیاں صفات بے شمار نے، اللہ اکبر۔ لیکن اینا سارے ناماں وچوں جو لفظ رب ہے اینو ذرا ذہن وچ رکھیا جے۔ قرآن دے آغاز وچ بھی رب العالمین، جتھے عالم ارواح دے اندر ساری اولاد آدم جمع ہے، اتھے بھی الستو بربکم۔ تے جدو میرے پیغمبر سونے تے پہلی وحی نازل ہوئی ہے، فرمایا اقرا بسم ربک الذی خلق، اقرا بسم ربک الذی خلق۔ تے جے میرے پیغمبر تے نازل ہون والی اس کتاب دا اختتام ہویا ہے تے پھر بھی فرمایا قل اعوذ برب الفلق،
من شر ما خلق، پھر بھی فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ اللہ اکبر، رب رب ہو رہی ہے، لیکن یہ بات یاد رکھنا کہ توحید ربوبیت دے مشرکین مکہ بھی قائل سن، اس واسطے صرف ربوبیت اللہ نو تمام افعال اور اعمال دے اندر، تمام اللہ معاملات دے اندر اللہ ذوالجلال والاکرام نو تسلیم کرنا اے کافی نہیں، اے دے مشرکین مکہ بھی قائل سن۔ جے اللہ ذوالجلال دا قرآن پیش کراں، اللہ فرماندے نے وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ لَيَقُولُنَّ اللَّهُ فَأَنَّىٰ يُؤْفَكُونَ۔ اے میرے پیغمبر سونیا اینا مکے والیاں نو پوچھو تے صحیح، اینا کولو سوال تے کرو، من خلق السماوات والارض، اے زمین و آسمان نو پیدا کرن والا کون ہے؟ وسخر الشمس والقمر، سورج تے چاند نو مسخر کرن والا کون ہے؟ اللہ فرماندے نے لا یقولن اللہ، یہ سارے مکے والے کہن گے اللہ ہے۔ یہ سارے کی کہن گے؟ کون ہے؟ یہ سارے کام کرن والا اللہ اکبر۔ معلوم ہوندہ ہے اینی کو گالتے مکے والے بھی ماندے نے، جنی دیر تک توحید دی دوسری قسم نہیں آئے گی اونی دیر تک توحید دے اندر نکھار نہیں آئے گا، توحید دا عقیدہ بالا تر نہیں ہوئے گا، توحید دا عقیدہ صحت مند نہیں ہوئے گا۔ اور وہ دوسری قسم ہے توحید الوہیت، پہلی ہے ربوبیت، دوسری ہے الوہیت۔ ربوبیت رب وچوں ہے تے الوہیت الہ وچوں ہے۔ کدے وچوں ہے؟ تے الہ دا معنی ہوندا ہے معبود، عبادت کے لائق، کہ اللہ ذوالجلال والاکرام نو ہر قسم دی عبادت دا محور، ہر قسم دی عبادت دا مرکز، سجود و رکوع و سجود دا مرکز، قعود و قیام دا مرکز اور دعاواں دا مرکز صرف اللہ ذوالجلال والاکرام نو ہی تسلیم کیتا جائے۔ اللہ نے قرآن دے اندر آرڈر فرمایا ہے، اللہ فرماندے نے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو اعبدوا ربکم، عبادت کرو اپنے رب دی، اللہ توفیق عطا فرمائے۔ اعبدوا ربکم، عبادت کرو اپنے رب دی، کیڑا رب؟ الذی خلقکم، جن نے تانوں پیدا کیتا ہے۔ اللہ اکبر، الذی خلقکم، اس رب دی عبادت کرو جن نے تانوں پیدا کیتا ہے، صرف تانوں ہی نہیں، والذین من قبلکم، وہ تواڈے پہلیاں نوں، تواڈے وڈیاں نوں، ساریاں نوں پیدا کرن والا او ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ، جدو پیدا کرن وچ او کلا ہے، میرے بندیا ذرا سمجھتے صحیح،
सही, ज़रा सोच ते सही, मां दे पेट दे अंदर सैं उथे तेनू रोज़ियां मैं पहुंचाइयां ने, मेरे तो इलावा किसे दा इख्तियार नहीं। जदों दुनिया ते आया तेरी मां दे दिल दे अंदर तेरी मुहब्बत पैदा कीती ते मैं कीती, तेनू दुध पिलाया ते मैं पिलाया, अता फरमाया ते मैं अता फरमाया। अल्लाह अकबर। ज़रा को वड्डा होया, अल्लाह फरमांदे ने फिर तेनू खाण वास्ते खुराकां मैं अता फरमाइयां। जदों जवान होया हुण तू लिबास पसंद कीता ते तेनू सोहना लिबास मैं अता फरमाया। हुण तू बुढ़ा हो गया है, तेरे मुंह विच दंद कोई नहीं, ओए नरम ते गरम खुराक दा इहतिमाम तेरे वास्ते कीता ते मैं कीता। अल्लाह अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने ओए बंदिया सोच ते सही, जरा समझ कोलों ते कम लै। ऐ मेरे आ बंदिया, ओ जदों मां दे पेट दे अंदर सैं उदों ते तैनू खुराकां मैं अता फरमांदा रहा। जदों दुनिया ते आया उदों तेरे रोण दी किसे नू समझ नहीं सी आउंदी। अल्लाह कहंदा मैं समझदा सां ते तेरे रोण दी वजह तो तेरी मां दे दिल विच तेरी मुहब्बत मैं पैदा कीती है। जे ओने दुध पिला के मुहब्बत कीती है, पर उस तो पहला मैं ओदे दिल विच मुहब्बत पैदा कीती है ते तां ही ओने कीती है ना। अल्लाह अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने फिर तू वड्डा हो गया, फिर तेरे वास्ते नरम खुराक दा इंतजाम कीता ते मैं कीता। अल्लाह कहंदा इथों तक ते तैनू मैं पहुंचाया है, तेरे रोने नू सुनिया ते मैं सुनिया, तेरे दिल दियां गल्लां नू समझिया ते मैं समझिया। ओए मेरे आ बंदिया अज वड्डा होया है ते वड्डा हो के आना मेरी सुनदा नहीं। ओए उदों तक ते सुनदा रहा, हुण कहना सुनदा नहीं। और जीम जदों से मां दे पेट अंदर दस हाँ कौन सी रिज़्क अतान वाला, अज होया जवान ते आखना है मैं वहाँ बड़ा बहादुर कमान वाला। ना कर मान रहमान थी रह डरदा, कोट इसहाक वालिया ना करमान रहमान थी रह डरदा। मते आ जाई वक़्त मंग खान वाला, अल्लाह दित्या तू की दा की बन बैठो। रब तख्त तो तख्ते ते पान वाला। और रब तख्त तो समझ आई, रब तख्त तो तख्ते ते, तख्त बादशाही दा ते तख्ता अल्लाह अकबर कबीरा। और रब तख्त तो तख्ते ते पान वाला। अल्लाह फरमांदे ने ओए मेरे गजब तो डरदा रहा कर, मेरे कहर तो डरदा रहा कर। अल्लाह फरमांदे ने मेरी इबादत करया कर, क्योंकि तुहानू पैदा जो मैं कीता है सिर्फ पैदा नहीं कीता, एक होर मकाम समात फरमाओ। 21वां पारा आ गया है। अल्लाह फरमांदे ने अल्लाहुल्लज़ी खलक़कुम सुम्मा रज़क़कुम सुम्मा युमीतुकुम सुम्मा युहयीकुम हल मिन शुरकाइकुम मन यफ़अलु मिन ज़ालिकुम मिन शैइन सुब्हानहु व तआला अम्मा युश्रिकून। अल्लाह कहता सिर्फ पैदा नहीं कीता, मेरे होर भी कई काम ने। अल्लाहुल्लज़ी खलक़कुम, अल्लाह कहता पैदा तुहानू मैं कीता। सुम्मा रज़क़कुम, रिज़्क तुहानू मैं दिता। सुम्मा युमीतुकुम, मौत तुहानू मैं देनी है। सुम्मा युहयीकुम, फिर मरण तो बाद तुहानू जिंदा मैं करना है। हल मिन शुरका
دونکم من یفعل من ذالکم من شیء اللہ کہندا تسی جنیاں نو میرے تو سوا پکار دے ہو اونا میرے شریکاں وچوں کوئی ایسا مینوں وکھا دیو جڑا اے سارے کام کر سکے سبحانہ و تعالی اما یشرکون اللہ اکبر اللہ فرماندے نے جدو اینا ساریاں کماں چ میرا شریک کوئی نہیں پھر عبادت بھی تے میری بندی ہے نا کیوں بھئی عبادت کلے اللہ دی بندی ہے نا کہ اے سارے کام تے اللہ کرے تے جدو چکن دی واری آئے ادو کسے ہور دے در تے شیخ القرآن یاد آئے نا مینوں رحمت اللہ مولانا محمد حسین شیخ پوری اللہ انہاں دی قبر تے بے شمار رحمتہ نازل فرمائے میں بازاروں گزریا جان ڈیا ساں تے ایک لڑکی بچی تے انہیں ہاتھ چ ککڑی پھڑی تے انہوں چنڈا پئی مارے انہوں چنڈا پئی مارے اللہ اکبر تے میں انہوں پوچھیا کاکی انہوں کیوں بے زبان نو مارنی ہے بیچاری نو آندھی ہے مولوی صاحب آٹا کھاندی جے میرے گھروں تے آنڈے دیندی دے گوانڈیاں دے گھر ہاں جی آٹا کھاندی جے میرے گھروں بلکہ شیخ دا تے انداز اپنا سی نا اے مر جانی ہیں جی آٹا کھاندی ہے میرے کولوں تے آنڈے دیندی ہے جا گوانڈیاں وال اللہ اکبر اے گل سنانی حضرت شیخ نے تے آکھنا اوے روٹیاں رب دیاں کھانا ہے تے آنڈے ہوراں پاسے جا کے دینا ہے اللہ اکبر کھانا رب دا کھانا ہے دیتا رب دا کھانا ہے لیکن پکار دا ہوراں نوے اللہ فرماندے نے جدو اینا سارے اختیارات دا مالک میں آتے پھر عبادت بھی اللہ دے سارے نبی اپنی قومہ والے اے ہوئی پیغام لے کے آئے اور اپنی قوماں نو اے ہوئی سبق دیتا اور اللہ ذوالجلال والاکرام بھی ساڑھے کلو اے وعدہ لیندے نے اللہ فرماندے نے اے نمازیا نماز نیت لیا ہاں یا اللہ نماز نیت لئیے اللہ فرماندے نے میریاں تعریفاں کیتیاں نی الحمدللہ رب العالمین بھی آکھیائی الرحمن الرحیم بھی آکھیائی مالک یوم الدین بھی آکھیائی اللہ فرماندے نے مالک یوم الدین تو بعد میں تینوں اہدنا الصراط المستقیم پڑھن دا حکم بھی دے سکتا سا پر اللہ فرماندے نے اہدنا الصراط المستقیم تے دعا ہے اے بعد کریں پہلا ایک وعدہ کر لے کیوں جی اہدنا الصراط المستقیم بعد پڑھی پہلا ایک وعدہ کر لے ایاک نعبدو ایاک سارے پڑھو ایاک اے تسی انج سمجھو جی میں رب نال وعدہ ہون ڈیا ہے کر دے ہو کہ نہیں وعدہ ایاک اچھا تفسیر کبیر دے اندر امام رازی رحمت اللہ علیہ نے ایک اور گل لکھی فرماندے نے جے اللہ اینی کو ایت نازل کر دیں دا نا کہ بندے اینا کو کہہ دے نعبدو کا ونستعینو کا اللہ سی عبادت تیری کرنے آن تے مدد تیرے کولو منگنے آن تے گزارا ہو جانا سی گزارا نعبدو کا اللہ ہم تیری عبادت کرتے ہیں ونستعینو کا اور تجھ سے مدد مانگتے ہیں گزارا چل جانا سی مطلب پورا ہو جانا سی پر اللہ نے اپنے نال اس ایت نو خاص کرن واسطے شروع تو فرمایا ایاکا اونج ہندا نا نعبدو کا او دا معنی ہوندا سی تیری ہم تیری عبادت کرتے ہیں ایاکا آ گیا ہے اے دا ہن معنی ہے ہم تیری ہی عبادت کرتے ہیں سمجھ آئی کہ نہیں اسی تیری ہی عبادت کرنے ہاں یا ہی آ گئی نا تے پھر سمجھو وچوں سارے نکل گئے جے نعبدو کا ہوندا اللہ اسی تیری عبادت کرنے ہاں
کوئی شائبہ رہ سکتا سی، چلو یا اللہ تیری بھی کرنے ہور کسے دی بھی ماڑی موٹی کر لیں گے، کدی کسے کے جا کے جھک جائیں گے مدد واسطے، کدی کسے نو پکار لیں گے، کدی کسے نو آواز دے لیں گے۔ جدوں ایاک آ گیا ہے سب کچھ اللہ ہی واسطے، اللہ عبادت تیری ہی، وَإِيَّاكَ نَسْتَعِينُ، اور مدد بھی صرف تیرے ہی کولوں منگنے آ۔ اے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دی فصاحت و بلاغت ہے۔ ایاک نعبد و ایاک نستعین، اور میرے پیغمبر سونے دی جدو واری آئی تے اللہ ذوالجلال کی کہیں دینے میرے پیغمبر سونے نو، اے میرے پیغمبر تو بھی دس دے تیریاں عبادتاں دا مرکز کون ہے، میرے پیغمبر تو دس دے تو ساریاں عبادتاں کدے واسطے کرنیاں نے، تیریاں عبادتاں دا، تیریاں ریاضتاں دا، تیریاں محبتاں دا محور و مرکز کون ہے؟ فرمایا قل ان صلاتی، قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اے میرے معبود سونیا تم ہی کہہ دے ان صلاتی، میریاں نمازاں، و نسکی، میریاں قربانیاں، و محیایا، میرا جینا، و مماتی، اور میرا مرنا، للہ کدے واسطے؟ للہ، اللہ واسطے وے، کیڑا اللہ؟ رب العالمین، جیڑا سارے جہاناں دا رب ہے۔ نمازاں اللہ واسطے، قربانی تے زندگی تے موت بھی، آنکھ اٹھے تیرے لیے کھلتے ہیں لب تیرے لیے، آنکھ اٹھے تیرے لیے کھلتے ہیں لب تیرے لیے، میرا جینا میرا مرنا میرے رب تیرے لیے، آنکھ اٹھے تیرے لیے کھلتے ہیں لب تیرے لیے، میرا جینا میرا مرنا میرے رب تیرے لیے۔ اللہ اکبر کبیرہ، میری باقی عمر کے دل قیمتی ہے کس قدر، میری باقی عمر کے دل قیمتی ہے کس قدر، وقف میں نے کر دیا ہے خود کو اب تیرے لیے، وقف میں نے کر دیا ہے خود کو اب تیرے لیے، آنکھ اٹھے تیرے لیے کھلتے ہیں لب تیرے لیے، میرا جینا میرا مرنا میرے رب تیرے لیے۔ ایک اور اللہ والا بولیا، وہ کی کہندا ہے، تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا، سبحان اللہ، ان صلاتی و نسکی و محیایا و مماتی، تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا، میری روح فدا میری جان فدا، میرا باپ اور میری ماں فدا، تیری بندگی میری آرزو، اللہ جل جلالہ، میری آن تو میری شان تو میری جان تو ایمان تو، میرا بالائے وہم و گمان تو میری خاموشی اعلان تو، میرا میں بھی تو میرا تو بھی تو،
سبحان اللہ میرا میں بھی تو میرا تو بھی تو اللہ جل جلالہ اللہ اکبر اے میرے پیغمبر سونیاں دس دے سب کچھ اللہ واسطے کیڑا اللہ للہ للہ رب العالمین جیڑا سارے جہانہ دا رب ہے اس رب دیاں ہور کی تعریفاں نے فرمایا لا شریک لہو سبحان اللہ لا شریک لہو اللہ کہندا ہے او اللہ جدا شریک ہے ہی کوئی نہیں اللہ اکبر کبیرہ معلوم ہوندہ ہے عبادت کی دی کرنی ہے عبادت دے لائق کون ہے لا الہ الا اللہ اللہ تو سوا اور کوئی عبادت دے لائق نہیں اللہ اکبر اے توحید دیاں دو قسمہ ہون توحید ربوبیت توحید الوہیت اور تیسری قسم ہے توحید اسماء و صفات اللہ دے جیڑے نام نے اللہ دیاں جیڑیاں صفتاں نے اونا صفتاں دے اندر بھی کسے ہور نو شریک اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ سبحان اللہ عالم الغیب والشہادہ اے عالم الغیب صفت کی دیئے تے جن نے اللہ تو سوا کسے ہورنو عالم الغیب سمجھے ہے سمجھو انہیں اللہ نال کسے نو شریک ٹھہرایا ہے اللہ ساڑھا عقیدہ درست کرے عالم الغیب ذات کی دی ہے اللہ تو بات سب تو عظیم ہستی سب تو بالا ہستی سب تو اعلیٰ ہستی سب تو اولا ہستی سب تو اجمل ہستی سب تو اکمل ہستی میرے اور تواڈے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے آؤ میں سونے پیغمبر دی زبان تو سناواں میرے پیغمبر سونے نو اللہ فرمان دے نے قل اے میرے پیغمبر سونیا اعلان کر دے قل لا اقول لکم اندی خزائن اللہ اعلان کر دے اللہ دے خزانیاں دا میں مالک نہیں ولا عالم الغیبہ ولا عالم الغیبہ اے میرے پیغمبر اعلان کر دے میں غیب جان دائی نہیں میں کہنا جدو میرے نبی سونے نہیں جان دے پھر کوئی بھی نہیں جان دا گل مقدی مکائیے کیوں جی سونے مصطفیٰ جدو نہیں جان دے تے کسے ہور دا حق کی ہے کہ اللہ انہوں علم غیب دے وے اللہ اکبر ایک اور مقام سماعت فرماؤ اللہ فرمان دے نے وَمَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللہ میرے پیغمبر سونیا اعلان کر دے میں تے اپنے نفع نقصان دا بھی مالک نہیں ہندہ اوے جو اللہ چاندہ ہے وَلَوْ كُنْتُ عَالَمُ الْغَيْبَةِ جے میں غیب جاندہ ہندہ میں کہنا قرآن نالو واضح کتاب ہور کیڑی ہے ولو اور اگر ذرا سنیو لفظی ترجمہ ولو اور اگر کن تو میں ہوتا عالم الغیبہ غیب جانتا اچھا میں ہونے تھے جمعہ پڑھا رہا کھڑا ہو کے تے میں جمعے دی تقریر جے میں آکھاں کہ جے میں جمعہ پڑھایا لوکی آکھن گے مولوی صاحب نالے پڑھان دے ہو پائے تے نالے آن دے ہو جے میں پڑھایا ہیں جی میرے مصطفیٰ نو جے غیب ہووے تے کیوں آکھن ولو کن تو عالم الغیبہ جے میں غیب جاندہ ہندہ معلوم ہندہ غیب ہے ہی اللہ نو ہے ہی صرف اللہ اکبر میں کیڑیاں دلیلاں دیاں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے بہتان لگا
کم و بیش 50 دن اما عائشہ بھی روندیاں رہیاں تے میرے سونے نبی بھی پریشان صرف نہیں رہ روندے رہ. اللہ اکبر. ہن ذرا گل سوچن والی ہے میرے پیغمبر نو علم غیب نہیں تے پریشانی آئی میرے مصطفیٰ 50 دن کم و بیش روئے رب نو علم غیب ہے کدے خبر آئی جے رب بھی رویا ہوئے اللہ کدی رویا کدی پریشان نہیں نہ ہویا اللہ کدی حیران بھی اللہ اکبر کبیرہ. پھر میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ممبر دے کول ہر جمعے عبداللہ بن ابی منافق آ کے میرے پیغمبر دے ممبر نو پھڑ کے نا اتھوں نالے کھلو جاندہ تے نالے کہندہ لوکو اس بندے دی گال نہ ٹھکرایا جے اے اللہ دے سچے نبی نے تے جے میرے پیغمبر سونے نو غیب ہوندا میرے پیغمبر اللہ دے دسن تو پہلے ہی کہہ دیندے صحابیو اے بندہ جھوٹا جے اے بندہ اللہ اکبر. اللہ نے دسیا ہے تے میرے مصطفیٰ نو پتہ لگا ہے اللہ نے دسیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اطلاع ملی معلوم ہوتا ہے عالم الغیب اللہ دی صفت ہے کسی اور دے اندر ٹھہرایا او توحید اسماء و صفات دا قائل نہیں او دی توحید مکمل نہیں مکمل تاں ہوئے گی جے آکھے کہ غیب صرف اللہ جاندا ہے. مختار کل اللہ دی صفت مختار سارے اختیار میرے مختار دا معنی ہوتا ہے اختیار رکھنے والا. ساڑی بھی تھوڑی جی کمزوری ہے نا اسی بھی کہہ دینے ہیں میری مرضی ہے میں اپنے کام چ خود مختار ہاں خود تو کی میں مختار ہو گیا بھائی. اللہ اکبر. رب سونا اعلان کرتا ہے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ وَرَبُّكَ تیرا رب یخلق کو پیدا کردا ہے با یشاء جویں او چاہندا ہے و یختار تے سارے اختیارات دا مالک وی او ہوئی ہے. پھر وہی گل سب تو عظیم ہستی امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہے. مختار کل تے میرے پیغمبر بھی نہیں آخری ویلے چاچے دے بے کے سرانے ترلے کر کر کے ٹر گئے چاچے کلمہ نہیں پڑھیا تے جیڑا مختار کل ہے نا جیڑا مختار کل ہے انہیں آواز دیتی اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ سبحان اللہ اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ سونیا تینو جو میں اختیار نہیں دیتا تے ناز بہتا زور لاؤ میں تو انو جو اختیار نہیں دیتا تے سونیا نا بہتا زور لاؤ اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ محبوب سونیا ہدایت انہوں نے مل دی جنہوں تسی پسند کرو ہدایت مل دی کنوں ہے ولیکن اللہ یہدی من یشاء ہدایت انہوں مل دیئے جنہوں میرا رب چاند ہے جنہوں میرا رب چاند ہے. اللہ اکبر کبیرہ. میرے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوٹ اسحاق والے او ذرا سنیا جے میرے پیغمبر سونے مختار کولو ہوندے جے سارے اختیارات دا مالک میرے پیغمبر سونے نے پھر دسو طائف دے اندر میرے پیغمبر سونے نے ماراں کیوں کھا دیاں نے جے میرے پیغمبر سونے مختار کول نے
मैदान ओहद दे अंदर अपने दंदाने मुबारक शहीद क्यों करवाए ने? जे मुख्तारे कुल मेरे पैगंबर ने, मेरे पैगंबर सोने ते जादू करन वाले जादू क्यों कीता है? जे मुख्तारे कुल मेरे पैगंबर सोने ने, मेरे नबी सोने नू बुखार क्यों चढ़िया है? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने, मेरे पैगंबर दे यारां ते तकलीफां क्यों आईयां? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने 40-40 दिन मेरे पैगंबर दे चुल्हे आग क्यों ना बली? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने ते गोद विच लिटाया लिटाया बेटा क्यों खुआया? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने अपनी बेटी ज़ैनब दे पेट दे अंदर नेज़े क्यों मरवाए? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने अपना महबूब चाचा हमजा शहीद क्यों करवाया? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने बिलाल नू तपदियां रेतां ते क्यों लिटवाया? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने सुमैया नू मेरे पैगंबर ने 2 लख्त क्यों करवाया? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने जुनैरा दियां अखां क्यों गईयां? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने खुबैब नू सूली ते क्यों टंगिया गया? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने मेरे पैगंबर दे 70 कारियां नू बेरे मौना ते जाके शहीद क्यों कीता गया? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने ते मेरे पैगंबर सोने दे यार मेरे पैगंबर दे यार ज़ैद बिन दसना नू सूली ते क्यों चढ़ाया गया? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने ते मेरे पैगंबर दा कज़न जाफर तैयार मेरे नबी दी जिंदगी विच शहीद क्यों होया? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने आप 14 दिन बीमार क्यों रहने? जे मेरे पैगंबर सोने मुख्तारे कुल ने ते 14 दिनां विच अल्लाह अगे दुआवां क्यों करदे रहने? जे मेरे पैगंबर मुख्तारे कुल ने ते दुनिया तो क्यों गए ने? अल्लाहु अकबर। जे मेरे मुस्तफ़ा मुख्तारे कुल ने ते 2.5-3 साल तक शेबे अबी तालिब दी कैद च क्यों रहे? क्यों भाई? फिर मुख्तारे कुल कौन होया? अल्लाहु अकबर। ये अल्लाह दी सिफत है। आलिमुल गैब भी अल्लाह, मुख्तारे कुल भी अल्लाह, दाता भी ला अमलिकु लकुम इंदी खज़ाइनुल्लाह। ऐ मेरे पैगंबर फरमा दियो मैं अल्लाह दे खजानियां दा मालिक नहीं। जेड़ा सारे खजानियां दा मालिक होवे ते फिर अता भी करे। फारसी विच ओनू दाता कहंदे ने, फारसी जुबान विच ओनू। ते जेड़ा सारे खजानियां दा मालिक होवे ते फिर वो अता भी करे, हर एक नू हर एक दी जरूरत दे मुताबिक अता करे। वो दाता है ते ये भी इख्तियार किसी होर दा नहीं, सिर्फ मेरे रब दा है। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह। अच्छा, आज दुकानदार, एक दुकानदार ने करियाने की दुकान पाई होवे, वो नहीं आंदा जाओ नाल दी दुकान तो बोतल लवो। क्यों जी? नहीं आंदा डाके चीनी नाल दी दुकान तो खरीदो। वो आंदा है मेरे को लवो। और क्या दुकानदार मेरे पैगंबर सोने नालों भी सियाना है? नाउज़ु बिल्लाह। मेरे पैगंबर सोने फरमांदे ने तुहाडी जुत्ती दा तस्मा टुट जाए ते अल्लाह कोलों मंगो। जे अपने वस है ते आख्या ते नहीं मेरे कोलों मंगो। जे तुहाडी हांडी दा नमक मुक जाए ते अल्लाह कोलो मंग दुआई। सुई ते धागे ताई ओए अल्लाह मंगिया सब कुछ देंदा ते बंदा देंदा नहीं। सुन ऐ तालिब मौला वाले तू वल मौला दे होवी। ओ दम दम कदम अगेरे रखी ठहर ना किते खलोवी।
اللہ اکبر. اللہ ذوالجلال دے سونے نبی فرماندے نے اللہ کولوں منگیا کرو. پھر سونے نبی نے انج کر کے بھی فرمایا. اللہ فرماندے نے حدیث قدسی ہے. حدیث قدسی دا مطلب الفاظ میرے نبی سونے دے نے, یعنی الفاظ اللہ دے نے, راوی میرے نبی سونے نے, پر وہ قرآن دی ایت نہیں. الفاظ اللہ دے, راوی میرے مصطفیٰ, پر وہ قرآن دی ایت نہیں. اینو کی کہندے نے حدیث قدسی. فرمایا ساری دی ساری زمین, اے ساری دنیا ایک چٹیل میدان بن جائے. اس چٹیل میدان دے اندر اللہ فرماندے نے میریاں ساریاں مخلوقاں جمع ہو جان. ایتھے انسان بھی آ جان, ایتھے جن بھی آ جان, ایتھے فرشتے بھی آ جان, انساناں وچوں بھی فرمایا میرے فرما بردار بھی آ جان, میرے نافرمان بھی آ جان, میرے باغی بھی آ جان, میرے سرکش بھی آ جان. اللہ فرماندے نے سارے دے سارے ایک میدان دے اندر جمع ہو جان. وکھرا وکھرا بندہ اپنی وکھری وکھری دل دی خواہش میرے سامنے پیش کرے. ہر مخلوق وچوں وکھری وکھری تیر میرے سامنے وکھرا وکھرا سوال کرے. اللہ فرماندے نے ایک سوئی پھڑ لو, او سوئی نو سمندر دے اندر ڈبو دیو, پھر ڈبو کے باہر کڈ لو. اللہ فرماندے نے اس سوئی دے نال پاویں قطرہ لگا ہے تو پاویں قطرے دا 100واں حصہ پانی دا لگا ہے, کچھ نہ کوئی تے پانی لگا ہے نا. فرمایا میریاں ساریاں مخلوقاں اس چٹیل میدان دے اندر جمع ہو کے میرے کولو وکھری وکھری شے منگن, میں سارا کچھ عطا بھی کر دیاں. اللہ فرماندے نے اس پانی دے قطرے دے 100ویں حصے برابر بھی میرے خزانیاں چ کمی نہیں ہوندی. اے ہویا مختار کل اللہ, اے ہویا داتا. اے کی ہویا داتا. اللہ ذوالجلال والاکرام دی بارگاہ دے اندر میری دعا ہے اللہ سانو ساریانو توحید تے پختہ ایمان رکھن دی توفیق بخش. اس عقیدے دے تحت اللہ سانو زندہ رکھے. اس عقیدے دے تحت اللہ ذوالجلال والاکرام ساڑی زندگی دا خاتمہ بھی فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.